اگست دی ایک خاص طریقے ان کیا تھے 14 اگست والے دن کیوں ہے پاکستان کیوں بنایا پر راتیوں ستے ہیں تے وڑلے لاہور والا مینار پاکستان زمین ہے جو نکلا کلا ایویں بنا پاکستان افسوس ہے یار میں دساں او میں دساں 20 لاکھ مسلمان شہید ہوئے کتنا 20 لاکھ مرد بھی شامل بیبیاں بھی شامل بوڑھے بھی شامل جوان بھی شامل بچے بھی شامل 20 لاکھ اور 70,000 مسلمانوں دیاں اس طرح کڑیاں بیبیاں دیاں بہنیں جنہوں نے ہندوਆਂ سکھاں پھڑ کے جنہوں نے گردوارے تے مندر دے رہے ہیں تے سلوٹ مار رہے ہیں انہاں لانتیاں خبیثاں کتیاں بے غیرتاں ساڑیاں دیاں بہنیں پھڑ کے جبران گارج رکھ کے تے انہاں سکھاں ہندو اپنے بچے ساڑیاں مسلمان دیاں جو پیدا کیتے اپنے بچے 70,000 اور وہ بچیاں مسلمانہ دیا جنہوں باپ نے ہاتھ نال چھرا پھڑ کے تے اپنی بیٹی دا گلہ کٹیا ہے تاکہ میری بیٹی نو کافر امام باشد نے اپنی بیٹی کو کفر لے کے چھڑا کے اپنے ہاتھ سے دبا کر دیا سن لیا تو اسی بیٹھے میں کہتا سنگا توانو جتنی بے وفا پاکستان قوم ہے نا زمانے تھی جو بے وفا قوم نہیں ہونے ایڈی بے وفا قوم پاکستانی ہاتھ نال باپ نے بیٹی دا گلہ کٹیا ہے بھائی اپنی بہن دے گلے تے چھرا رکھ کے گلہ کٹ دیتا کیوں میری عزت نو ہندو سکھ برباد نہ کرا اس وقت باپ اور بھائی دے جذبات کیوں ہونے جو چھرا چلا رہے ہونا اپنا باپ بیٹی تے بھائی بہن دے گلے تے کٹ رہے ہونا کی جذبات ہونے باپ دے جداداں زمیناں عزتاں 20 لاکھ شہید جناب عزتاں پڑھیاں گیا 70,000 پاکستان وچ بنے ہیں میں تینوں پوچھنا اس تے حلف دے کے میلاد نبی دا جھوٹ نہیں بولنا سچ بولنا ہے 14 اگست والے دن کیڑا مسلمان ہے میں دا متھا چوما میں او دا چہرہ تک زیارت کراں جس نے صرف ایک رکوع یا ایک وار قل واللہ پڑھ کے آکھو یا اللہ ایک وار قل واللہ دا ثواب 20 لاکھ جڑا پاکستان بنیا شہید ہوئے انہاں دی روح تک پہنچاؤ دیو پڑھو دسو بول گا پاکستان دے شہید میں دسنا کیویں منا دی قوم 100 روپے دی تھکڑی صاحب لائے تے متھے نو بننی 200 دا جھنڈا ٹنگا گھر تے یا موٹر سائیکل تے سلنسر کڈا سارا دیا شہر جا تے پپون مسلماناں دے کڑیاں نو ویکھ ووک کے تے اورا میونسپل فلانا کلا بوتھے ڈان تو تے خسرا سارے دیار بعد نگاہی کر تے ایڈے ایڈے تو چا تے رات 11 بجے تے گھر ڈٹھائی اے پاکستان دی آزادی کھیت لعنت تے تیری سزا میں دسنا مسلمان سن 14 اگست مناون دا طریقہ سنو بھائی فجر دی نماز اذان آوے 14 اگست جس خانہ خدا چاہ نماز پڑھ نماز کے بعد قرآن کھول زور تک پڑھ زور دی نماز پڑھ اثر تک قرآن پڑھ اثر دی نماز پڑھ مغرب تک قرآن پڑھ مغرب دی نماز کے بعد عشاء دی نماز تک قرآن پڑھ عشاء دی نماز کے بعد یا اللہ میں 14 سپارے پڑھن میں 13 پڑھن میں 15 پڑھن میں 2 قرآن پڑھن میں 10 سپارے میں 2 سپارے میں 1 سپارے یا اللہ ان دا ثواب جڑے پاکستان بڑھن لگے مسلمان 20 لاکھ شہید ہوئے انہاں دی روح نو میں پہنچانا اللہ اے قبول او جنٹل مین ہیرو انڈیا دے فلماں ویکھ ویکھ کے بنن والے ہیرو کٹا کرن والے باندر کٹ لنگور کٹ فلانی کٹ ترلی کٹ کنچی کٹ مچھی کٹ پتی کٹ متیرا کٹ جنٹل مین 2019 ماڈل مسلمان 20 ماڈل 20 ماڈل مسلمان 2020 مسلمان جنہیں ویکھنا ہے انہاں دے تو کٹ ویکھ کرو جو پتی دے وچ نہیں ڈلیاں ہوگی خربوزہ کٹ جا رہے ہوندے روڈ تے تھلے جینز والی پینٹ جناب او نہیں او جڑا بگلا بیٹھا ہوندا مچھی پھڑانا تے رکھے ائی ٹانگ ہونی ایک ٹٹیے رنگ جا رہے مسلمان ہندوؤں نو کاپی کرن والا ہندوؤں دی نقلاں کرن والا ہندوؤں ورگیاں داڑیاں دی کٹا کرن والا ایڈے گندے لگنے نہ باندرا تو پہ ایویں نہیں جی خوف خدا تھا واپس آ نبی دے نور چا اسلام چا
تیرے وال ہوئے نبی دی سنت، تیرا لباس ہوئے نبی دی سنت، تیرا کھانا ہوئے نبی دی سنت، تیرا گھر ہوئے نبی دی سنت، تیرا کاروبار ہوئے نبی دی سنت، تیری حکومت ہوئے نبی دے قرآن نال، تیری شادی ہوئے تے نبی دے طریقے دے مطابق، تیرے غم دا ویلا آ جاوے تے نبی دے طریقے دے مطابق، تیرا قول، تیرا فعل، تیرا عمل، تیرا معاشرت، تیری معیشت، تیری سیاست، سب محمد اسلام خود عمل کرتے کائنات آ جاسی. ہوں کافر آدن آساں جو انہاں دے مسلمان دے مگر ٹوری یہ ساڈے ٹورے کھلے او جویں آساں موچ مننے تے موچ دے نال داڑھی جی میں اپنے بزرگ دی بادشاہ دی میں انہوں بزرگ 68 سال دی منائی سی ترائے اٹھتے ہو سی 71 اب بزرگ اپنا جڑا حالی تھی صبر کھلن میں دھیان نہ یا اللہ ساڈے کیتے دی صدا ہے 50 سال ہی بیٹھا رہے ساڈی ہڈیاں پی سکتے وہ میں آکھا اگلی رات میں کہا انہوں 500 چینی دے کلو 1000 روپے لیٹر دے پیٹرول 5 لاکھ خسرے تو سٹ لیں گے 500 دی چینی نہیں لے کرے وہ جو تو آڈا ویدہ نا وہ سارا کچھ ویدہ بیٹھا پھر خسرے تو 5 لاکھ کو آدھا 100 تو اٹھتے ٹپاؤ چینی 100 تو اٹھتے پیٹرول کر دو آپ پائی کھلو سونتا ہو کھلو سی کہ آپ پاؤں اتنا جاندے پائے وہ ویدہ بیٹھا کنجری آئیے ساڑھا پر وہ ایک علاقہ ہے اس بندے نے بڑی مدت بعد 2 پوتر کٹھے ڈانتے وہ جو مڑ چھرا ہے اس کنجری ساڑھی 40 لاکھ ویل جیا آپ اپنا عمل سدھا کریے ساڑھا عمل ویک کے کافر بھی جھک سی امریکہ بھی جھک سی لندن بھی جھک سی حالی آپ انہوں نے جو کرائے وہ آپ نہیں کرائے عمل تو کر اسلام مضبوطی نال پھاڑ اللہ سونا دی بین دی اینج قدر کرتے انہوں کوئی عرب روپیہ آکھے آئی لگڑی چاہی بیگے چاہی عرب ہے تو دینوں کھالتا دفتر ایک بہا چاہ صرف انہیں بائتے آ جائے انہوں چوک ٹور عرب نکلی تو بات تمہیں میرا خون ہے میری غیرت ہے میں داغ لاما متھے تھے چھڑ برے کیا اور بنائی کھلن کئی بناوانا لے کوٹھی بھی بنی کھلی ہے پر عزت باہر پراڈو بھی آئی کھلی ارکی بھی کٹی بیٹھن باہر موچی وٹی بیٹھن مگر قابل تا نہیں ہے پتھر عزت باہر ہے ایتے سکے باپ دا چاندر قبل ساڑھے لاکھ اخبار آئی پہ تو پڑی کتے سکے باپ اپنی بیٹی نہ گرفتار ہوں ساڑھے قریب شادی تو پہلے تو لا کے شادی تو بعد تک کو اس جرم میں مبتلا رہے انج حالات خود نیٹ تے پڑھ دے بیٹھے ہو دے باوجود ہی اکھ مان کیتے بیٹھے کو نہیں مولوی میں گل نہ کر واپس آ جا میرا پیغام ہے غیرت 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 لوڑ جا بھکھا مر جا لتا تڑا لے لون مرچا کھا لے دین کج لے دین کج لے عزت کج لے اپنی دی بہن دا حیا مسلمان دی بہن دا حیا محفوظ کر لے محفوظ کر لے محفوظ کر لے وگرنہ انج ڈگیں گا منہ دے بار تینوں اٹھانا کوئی نہیں ہونا آخری کلام ہے تقریر دا اختتام ہے وارث شاہ بولے پڑھ دینا تقریر نعرہ تکبیر یا اللہ نبی دے ملاد جھولی چاہے بیٹھے ہیں بزرگاں دے اس داڑھی مبارک دے سفید والا دے صدقہ میرا اللہ سونے حبیب دے ملاد پاک دی برکات دا صدقہ واسطہ نبی پاک دے ملاد دا یا اللہ ساڑھے اس نوجوانوں با حیا بنا با غیرت بنا قوت ایمانی جذبہ ایسا تا کر یا نا کہ باطل ویکھن خلاف شرع ویکھن تے آگ بن جاون اور بجائے موبائل دے سونے محمد دے قرآن نالے جاری لامہ آخری کلام بولو سبحان اللہ سید والد شاہ بولتے 13ویں صدی دا دور پھریا تے اٹھ گئی جہان تو میرے میاں دیا ماں پیا تو
تے رنا مردہ دے گئیاں ویر میاں بندران دا پتری تنیر بنیا گلہ پر وچ کر گئی او ڈھیر میاں وارد شاہ اج دور نہیں گدڑا دے وارد شاہ اج وارد شاہ اج وارد شاہ اج دور نہیں گدڑا دے نیوی پاک لگ دے شیر میاں اللہ سونا کسی قبول کرے جڑا دوستاں جے ذوق اہتمام نال میلاد منائے اللہ انہاں ذوق نو قبول ماں جو کچھ میں اصلاح دی نیت نال کیتا ہے واللہ باللہ میں مجرم گناہگار ہاں درد مسلم دا مسلمان دی عزت دا میں بھی اپنے بیٹیاں والا میری بھی عزتاں بیٹیاں ہیں ساڑیاں بیٹیاں ساڑیاں مسلمانوں دے رب نے اجم ساڑیاں دھیاں ناسا انہاں دی حفاظت کرنی اسی انہاں دی عزت دار نہیں کرنی انہاں دی عزت دی حفاظت رکھنی یار زندہ صحبت باقی آوے چھڑ دیو ہیرو میرو والے چکر یار زندہ صحبت باقی آمین وما علیہ الا البلاغ السلام علیکم